وچ بھی آپ دا جوڑ مرزا قادیانی دے سامنے جانا کوئی عام دی گل سی؟ قذاب دے سامنے مرزا قادیانی دے سامنے جانا کوئی عام دی گل نہیں. پیر مہر علی شاہ صاحب سامنے گئی سر اور پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڈا رحمت اللہ علیہ آپ نے فرمایا آجا آج سامنے جی پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڈا رحمت اللہ علیہ فرمایا آجا. تو مرزا کہنے لگا چلو جی تحریری مناظرہ ہو جائے. انہوں لکھنے میں بڑی مہارت سی نا. کہنے لگا کہ تحریری مناظرہ ہو جائے. پیر مہر علی شاہ صاحب نے فرمایا دس کی کہنا ہے؟ آدھا میں بھی لکھنا ہے تو تسی بھی لکھو سورہ فاتحہ دی جناب والا تفسیر. حضور پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڈا فرمایا نہیں ایت نبی علیہ کوئی کمال نہ ہویا. وہ ایت عام بندہ بھی کوئی لکھ سکتا ہے, مفسر لکھ سکتا ہے, کوئی عام بندہ لکھ سکتا ہے. پیر مہر علی شاہ صاحب نے فرمایا نہیں کمال دے میں قلم بھی رکھ دے تو بھی رکھ دے تو میں بھی رکھ دینا یا تو بھی قلم نو حکم دے تو مہر علی شاہ بھی قلم نو حکم دیتا ہے. فرمایا جدی قلم حکم مان لے جدا او سچا ہو گیا. فرمایا تو انہ میں نبی ہاں؟ فرمایا ماں نبی نہ ماں نبی نہ نبی دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ. مہر علی شاہ صاحب نے فرمایا میں نبی نہیں نبی دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ. فرمایا میں کمانا قلم نو تے کلمہ لکھ دے. بعد میں اتنا پیر جماعت علی شاہ صاحب نے فرمایا مہر علی شاہ جی کیا سنت ہے پیر جماعت علی شاہ صاحب اور پیر مہر علی شاہ صاحب. بعد میں پیر جماعت علی شاہ صاحب نے کیا پیر مہر علی شاہ صاحب سونیا او سونیا سیدہ فاطمی سیدے تو حسن و حسین دی اولاد ہے حضور غوث پاک دی اولاد ہے تے جو بے ایمان آنکھ ہی دیتا بھی آنکھوں ہاں قلم نو لکھا. بولو سبحان اللہ. فرمایا جی بے ایمان آنکھ ہی دیتا ویڈیو قلم نو حکم لکھے. تو پیر مہر علی شاہ صاحب نے فرمایا ماں کو خود پہ آخدا سا ماں کو خود پہ آخدا سا میرے مونڈیاں تھے حضور غوث اعظم جلوہ گر سن. فرمایا مہر علی شاہ آنکھنا تیرا کام ہے لکھوانا ساڈا کام. مہر علی شاہ آنکھنا تیرا کام ہے لکھوانا ساڈا کام ہے. پیر مہر علی شاہ صاحب نے فرمایا اگر اس سے نو کانا آخ دیتا بھی مردے بھی زندہ کرو تو مہر علی شاہ مردے بھی زندہ کر دے. کیوں سرکار دا فرمان ہے جیدے جیڑا ختم نبوت دا کم کردا ہے او دی کانڈ تے سرکار دا ہاتھ ہوتا ہے. او دی کانڈ تے سرکار صلی اللہ